نبیاں دا پیر غیب الغیب دے سو آیا ایتھے آکے بھیس بجایا خالق دی تصویر پیر آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر غیب الغیب دے سو آیا ایتھے آکے بھیس بجایا خالق دی تصویر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر ایسی ہستی کی آمد کے دنوں میں اگر اللہ کی بارگاہ سے معافی نہیں مانگ رہا تو خدا را وہ اپنا کچھ خیال کرے اپنے اوپر رحم کرے